اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله کاتب قرآن ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ کاتب قرآن ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ جس کے نام سے یہودیت پہ موت چھا گئی جس کے نام سے سبائیت کب کپا گئی ایسا وہ جوان ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ روب جس کے نام کا ہے دین کے اغیار پر یہودیت سبائیت دنیا کفار پر موت کا پیغام ہے سارے بولو موت کا پیغام ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ جب بڑا معاویہ تو روم سر کر گیا حکومت کفار کی وہ تار تار کر گیا
ایسا سیاست دان ہے۔ تے جدو میرے آقا مسکرائے تے حضرت ام حرام فرماندیاں نے آندیاں نے سونیا اللہ تانوں اینجی ہساندا رہے اینجی مسکرام دے رہو۔ سونیا پوچھ سکدیاں کیوں مسکرائے جے تسی خواب تو بیدار ہوئے جے اللہ دے نبی جی تسی نیند تو بیدار ہوئے جے کیوں مسکرائے جے؟ میرے آقا فرماندے نے ام حرام میں لیٹیاں ہویا سا میری امت دے وچوں اللہ پاک نے منو او میرے امتی دکھائے ایک لشکر جڑا سمندر دے اندر جائے گا سفر کرے گا اور جہاد کرے گا۔ فرمایا سمندر دے اندر پانی دے اندر انج تیر دے پیس جویں شام دے جڑے بادشاہ نے اپنے تخت براجمان ہوندے نے اپنے تخت بیٹھے ہوندے نے۔ فرمایا ام حرام جیڑا وہ گروہ تے لشکر پانی دے اندر جا کے تے جہاد کرے گا کافراں دے نال لڑے گا۔ فرمایا کہ اللہ پاک نے انہاں دے نامے جنت لکھ دی تھی۔ ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو کل کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غریب نواز لجپال ذرے ذرے دا خالق اور مالک۔ درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور و قلب و سینہ
نبی رحمت رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، واجب الاحترام سامعین حضرات، اسلامی مہینہ جو کہ رجب دا مہینہ چل رہا ہے اور رجب دی اج 23 تاریخ ہے، کل دا دن جڑا گزرے ہے 22 رجب دا، 22 رجب جو کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دی وفات دا دن، لیکن رافضیاں نے حضرت امیر معاویہ دے دشمناں نے اہل تشیع نے انہاں دے دن نو وفات دے دن نو خوشی دا دن بنان واسطے انہاں نے انہوں 22 رجب کونڈیاں دا دن بنا دیتا، جی دے اندر عام مسلمان جنہاں نو پتہ نہیں کہ 22 رجب دا جڑا دن نے حضرت امیر معاویہ دی وفات دا دن، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ جنہ دی حکمرانی دا دور کم و پیش 40 سال دے لگ بھگ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ انہوں نے 20 سال حضرت عمر اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہما انہوں دے دورہ خلافت دے اندر دمشق اور شام دی حکمرانی کی تھی، اور بہترین سپہ سالار، ذرا توجہ کرنا آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ الرحمن بڑے اختصار دے نال نبی پاک علیہ السلام دے برادر نسبتی اور سپہ سالار حضرت امیر معاویہ رضی اللہ تعالی انہاں دی شان و عظمت سیرت دے حوالے دے نال چند گزارشات کرنا چاہنا۔ بعض احباب ایسے چیز نو اپنے سامنے رکھ کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی انہاں دے خلاف گلاں کر دینے، ہرزہ سرائی کر دینے کہ حضرت شیر خدا رضی اللہ تعالی حضرت علی رضی اللہ تعالی انہاں دے خلاف انہاں نے 5 سال لڑائیاں کیتیاں، انہاں دی خلافت نو تسلیم نہیں کیتا۔ ذرا توجہ کرنا، انشاءاللہ میں بیان کراں گا کہ اصل مسئلہ خلافت دا نہیں سی، اصل مسئلہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شہادت جڑی مدینہ پاک دے اندر ہوئی، اصل اختلافات اتھوں شروع۔ ذرا توجہ کرنا، نبی پاک علیہ السلام دے سارے صحابہ، یہ ہر مومن دا کلمہ گو دا ایمان ہونا چاہیے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہاں تو لے کے اور نبی پاک دے آخری صحابی حضرت طفیل رضی اللہ تعالیٰ، آپ دے جتنے بھی صحابہ نے کم و پیش 1,44,000 یا 1.5 لاکھ صحابہ سارے جنتی، یہ میں تے تسی نہیں کہندے، کوئی بڑا نہیں کہندا، بلکہ اللہ پاک دے قرآن نے کیا ہے۔ اللہ پاک نے نبی پاک دے صحابہ دیاں جیباں میں جنت دے ٹکٹ پائے، سرٹیفکیٹ عطا فرمائے، فرمایا کہ جن نے میرے مصطفیٰ نو ویکھیا تے کلمہ پڑھیا، ایمان دی حالت دے اندر دنیا تو رخصت ہویا، وہ نبی پاک دا صحابی ہے،
چھوٹا ہے بڑا ہے جوان ہے بوڑھا ہے مرد ہے عورت ہے جیڑا ایمان دی حالت دے اندر دیدار مصطفیٰ کرن والا اور ایمان دی حالت دے اندر دنیا تو جان والا چاہے تبھی موت دنیا تو گیا یا شہادت پا کے گیا وہ اللہ دی جنت دا حقدار۔ انشاءاللہ عظمت صحابہ دے موضوع تے میں پھر کدی گفتگو کرانگا۔ آج میں صرف دسنا ہے کہ نبی پاک علیہ السلام دا یار کاتب وحی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی، نبی پاک علیہ السلام دے عظیم صحابی۔ ذرا توجہ کرنا، اللہ پاک نے قرآن پاک اندر اپنے نبی دے یاران دا نبی دے صحابہ دا تعارف کروایا، اور کس انداز دے نال؟ دیکھو نا، دنیاوی معاملات دے اندر بچہ مدرسے پڑھنے واسے جائے، مسجد دے اندر پڑھنے واسے جائے، سکول یا کالج دے اندر پڑھنے واسے جائے، اکیڈمی دے اندر جائے، تے قاری صاحب اچھی سیرت دے مالک، خطیب صاحب اچھی سیرت دے مالک، یا ماسٹر پروفیسر اچھی سیرت دے مالک، ماں باپ آندے نے ذرا اونا وال ویکے تے تم ہی اونجدہ بن جا، تم ہی اپنی زندگی اونجی گزاری، اونجدہ امام بن جا، اونجدہ خطیب بن جا، اونجدہ تو پروفیسر تے ماسٹر بن جا، ڈاکٹر بن جا۔ اللہ اللہ انہاں دی زندگی نو معیار بناندے نے کہ ایہو جی زندگی اپنا لے۔ تے قربان جاواں نبی پاک علیہ السلام دے یار، کلمہ پڑھن والے، دیدار مصطفیٰ کرن والے، میرے پیغمبر علیہ السلام دیاں خدمتاں کرن والے، میرے پیغمبر علیہ السلام تو اپنا مال تے جاننا بیوی بچے قربان کرن والے، انہاں صحابہ دی جدو واری آئی تے خود عرشان دے رب نے کہہ دیتا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اعلان کر دے ہو۔ اللہ فرمان دینے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ فرمایا میرے محبوبہ کہہ دیو جدو انہوں کیا جاندہ ہے کہ انج ایمان لے آؤ جویں میرے نبی دے یاران نے ایمان لے آمدہ کی معنی بنے آؤ؟ فرمایا انج ایمان لے آؤ جویں ابو بکر صدیق نے ایمان لے آمدہ، انج ایمان لے آؤ جویں میرے فاروق نے ایمان لے آمدہ، انج ایمان لے آؤ جویں حضرت عثمان و علی نے ایمان لے آمدہ، انج ایمان لے آؤ جویں مہاجر تے انصار صحابہ نے ایمان لے آمدہ۔ تے اگوں پتہ منافقین کی کہندے جنہ تے دلان دے اندر حسد تے بغض تے کینہ تے دشمنیاں انہاں نبی پاک دے یاران دے متعلق کہہ لگے قالوا انؤمن کما آمن السفہاء، اسی اونج ایمان لے آئے جویں بے وقوف نبی پاک دے ایمان لے آئے۔ اللہ اللہ اینج ایمان لے آئیے کہ جویں جنہاں نے نبی پاک علیہ السلام تے اپنی جاناں قربان کر دیتیاں، اپنے بیوی بچے قربان کر دیتے، او نبی پاک دے مہاجر صحابہ اور جنہاں نے مکے دے اندر اپنے بہترین مکان چھڑ دیتے، او نبی پاک دے یار جنہاں نے مکے دے اندر اپنی پراپٹی نبی پاک تو قربان کر دیتی۔ اللہ اللہ او نبی پاک دے یار جنہاں نے اپنی جاناں قربان کر دیتی ہیں، اینج دے اسی مومن بن جائیے۔ اللہ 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 فرمان دینے میرے محبوبہ کہہ دیو جنہاں نو بے وقوف کہہ رہے نے، ندان کہہ رہے نے، نہ سمجھ کہہ رہے نے، سونے آئے خود ہی ندان نے، خود ہی بے وقوف نے، خود ہی نہ سمجھنے۔ اللہ اللہ تے سونے آئے جڑے میرے یار نے انہاں دے متعلق تسی کی آمدے ہو؟ اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوا عنہ،
رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ فرمایا میرے محبوبہ میں انہا صحابہ تے راضی اور میں عرشاں دے رب تے سارے راضی، میں انہا تے راضی تے میرے تے راضی۔ فرمایا یہ میری جماعت نے، میری تنظیم نے، میری تحریک نے، میری جماعت دے نے اللہ اللہ جیڑا رب دی جماعت دا بن جائے وہ کس طرح گمراہ ہو سکتا ہے، جیڑا رب دی جماعت دا بن جائے وہ کس طرح دین تو پھسل سکتا ہے، جیڑا رب دی جماعت دے اندر شامل ہو جائے اور سونیا کس طرح جہنمی ہو سکتا ہے، جیڑا رب دی جماعت دے اندر آ جائے اور کس طرح میرے مصطفیٰ دیاں مخالفتاں کر سکتا ہے۔ اللہ فرماندے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ فرمایا جیڑا اللہ دی جماعت دے اندر آ جائے تے کامیاب تے کامران ہے، یہ ساری کامیاب تے کامران ہے۔ ابتدا دے اندر ذرا میں تعارف کروا رہے ہیں، ذرا توجہ کرنا۔ اللہ فرماندے نے فرمایا میرے نبی دے یار کیڑے نے، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ فرمایا نبی دے یار اونے جنہ دے دلاں دا امتحان عرشاں دے رب نے لے آوے تے رب کون ہے؟ اللہ فرماندے نے انہو علیم بذات الصدور، میں تواڈے دلاں دے متعلق نہیں جاندا، تسی جو میرے دل دے اندر ہے تسی نہیں جاندے، بھرا دے دل دے متعلق نہیں جاندا، باپ اپنی اولاد دے دلاں دے متعلق نہیں جاندا، اولاداں اپنے باپ دے دل دے متعلق نہیں جاندیاں، اللہ اللہ رشتہ داراں دے دلاں دے متعلق نہیں جاندے، اللہ اللہ۔ اور لیکن عرشاں دا رب ہووے جیڑا علیم بذات الصدور ہے، جیڑا دلاں دیاں گلاں نو جانن والا ہے، دلاں دے پیتاں نو جانن والا ہے۔ اللہ فرماندے نے انہو لطیف خبیر، او تے بریک بریک خبراں نو بھی جانن والا جے۔ اس رب نے نبی پاک دے صحابہ دا ہن آپ امتحان لیا، انہاں دے دلاں نو ٹٹو لیا۔ اللہ فرماندے نے جدوں میں امتحان لیا لہم مغفرۃ واجر عظیم، فرمایا میں سارے نو معاف کر دیتا، یہ نواز سے بڑے بہترین اجر نے، یہ سارے کامیاب تے کامران ہے۔ ذرا توجہ کرنا، پھر میں کیوں نہ محبت دے نال کہہ جاواں نبی پاک دے صحابہ کون؟ نبی پاک دے یار انہاں دیتیاں نے جانا، صحابہ دیتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ صحابہ دیتیاں نے جانا، صحابہ دیتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نبی دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے، نبی دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے۔ گھر بار بیوی بچے، گھر بار بیوی بچے سب وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو،
حبشی نو ویخ لو ذرا نہیں سی ڈولیا بل دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے وی رتبے کمال دیتے نے سفران دے ویچ جننے موڈے آتے چایا سی سفران دے ویچ جننے موڈے آتے چایا سی سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا سی آج ویو آقا جی دے آج ویو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے وی رتبے کمال دیتے نے کون میرے پیغمبر علیہ السلام دے صحابہ آؤ ذرا توجہ کرنا اس گلدستے وچوں میرے پیغمبر دا صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ کون امیر معاویہ رضی اللہ تعالیٰ سپہ سالار معاویہ کون معاویہ میرے پیغمبر دا صحابی معاویہ کون معاویہ میں قربان جاواں میرے پیغمبر دا برادر نسبتی معاویہ کون معاویہ اور 64 لاکھ مربع میل تے حکمرانیاں کرن والا معاویہ کون معاویہ میرے پیغمبر نے جنہوں جنت دیاں خوشخبریاں دیتیاں او معاویہ کون معاویہ اور جدی ہدایت دیاں دعاواں میرے پیغمبر نے کیتیاں معاویہ کون معاویہ اور جنہوں میرے پیغمبر نے مہدی بھی کیا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ انہوں ہدایت والا بھی بنا دے ہدایت پھیلان والا بھی بنا دے کون معاویہ جدے بارے میرے پیغمبر نے دعاواں کی تھی اللہ انہوں قرآن دا بھی علم دے دے اللہ انہوں حدیث دا بھی علم دے دے اللہ انہوں حساب دا بھی علم دے دے تے عرشاں دے ربا انہوں قبر دے حشر دے تے جہنم دے عذاباں کو لو بچا لے تو ساکنے دلیل کی ذرا توجہ کرنا ایک دن نہ میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام اپنے قرد اندر تشریف فرمانے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت امیر معاویہ دی بڑی ہمشیرہ ہے حضرت ابو سفیان دی بیٹی ہے میرے پیغمبر دی بیوی ہے مومنہ دی ماں ہے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام حجرہ ام حبیبہ دے اندر موجود ہے کسے نے دستک دیتی دروازے نو کھٹکھٹایا آقا فرماندے نے ام حبیبہ پوچھو کون ہے حضرت ام حبیبہ دروازے تے گئیاں پوچھیا کون ہے آواز آئی میں معاویہ ہاں اللہ دے نبی جی میرا ویر معاویہ آیا ہے دروازہ کھول دوں میرے آقا فرماندے نے ام حبیبہ دروازہ کھول دے حضرت ام حبیبہ نے دروازہ کھولیا حضرت امیر معاویہ جب اپنی بہن ام حبیبہ دے کر دے اندر آئے نے چھوٹا ویر ویرانو اپنیاں بڑیاں پہنا دے نال بڑا ہی پیار ہوندہ ہے پہنا اپنے ویران دے نال بڑا پیار کر دیا نے بڑیاں بہنا اپنے ویرانو اپنے پتران بجا سمجھ دیا نے حضرت ام حبیبہ دا چھوٹا ویر میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں ویکھیا حضرت امیر معاویہ نے میرے پیغمبر نو سلام کی تھی میرے پیغمبر نے جواب دیتا میرے پیغمبر نے ویکھیا معاویہ دے کان دے اندر کلم ہے اللہ لہن رواج ختم ہو گیا ہے پہلا آج تو 10-20 سال پہلا جیڑا بندہ کوئی لکھن پڑھن جاندا سی یا جنوں لکھائی دا کوئی شوق ہوندا سی اپنی جیب دے اندر پاکڑتے جناب کلمہ رکھ دا سی اللہ بڑے بڑے سونے پین منگوایا کردہ سی کوئی آندہ مینو دبئی تو پین آیا ہے کوئی آندہ مینو انگلینڈ تو پین آیا ہے کوئی آندہ مینو یورپ تو پین آیا ہے حضرت امیر معاویہ چونکہ لکھائی دے نال پڑھائی دے اندر بڑا شوق ہے امیر معاویہ نے کان دے اندر قلم لٹکایا ہویا ہے میرے آقا فرماندے نے معاویہ قلم کیے قادے واسے بنایا ما حاضل قلم
ایک قلم کا دے واسے بنائے حضرت امیر معاویہ فرمان لگے کہہ لگے سونے اعددتو للہ ولرسولہ میں اس قلم نو اللہ او دے رسول واسے بنایا ہے اس قلم نو اللہ تے او دے رسول واسے تیار کیتا ہے سبحان اللہ میرے آقا فرماندے نے معاویہ پھر لکھیا کر میں تینوں حق تو علاوہ کوئی چیز نہیں لکھواواں گا میں تینوں حق ہی لکھواواں گا حضرت معاویہ نو میرے پیغمبر نے کاتب وحی بنا دیتا ہے اور میں تے پڑھ رہا سا میرے پاک پیغمبر علیہ السلام دے اور بھی کاتب وحی ہے اللہ میرے پیغمبر انہاں کو قرآن دیاں آیات لکھایا کر دے میرے پیغمبر علیہ السلام انہاں کو اپنے فرامین لکھایا کر دے جس طرح کہ میرے پیغمبر دا ایک صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ ایک دن نہ میرے آقا دے کل بیٹھے نے بڑے افسردہ نے غمزدہ نے تے میرے آقا فرماندے نے عبداللہ گل کی ہے عبداللہ کہہ لگے سونے تو انہوں تے پتا ہے جو بھی تسی بول دے جے میں لکھی جاننا میں تحریر کردہ جاننا میں نوٹ کردہ جاننا میں نو لکھن دا بڑا شوق ہے اللہ دے نبی جی جو بھی بول دے ہو میں تحریر کردہ جاننا بعد دے اندر انہوں یاد کر لینا تے نبی پاک علیہ السلام نو پتا کی آندہ سونے توڑے چند صحابہ نے کیا ہے عبداللہ نہ لکھیا کر اللہ دے نبی کدی خوشی دے اندر خوندے نے کدی غصے دے اندر خوندے نے کدی خام دے عالم دے اندر خوندے نے نہ لکھیا کر اللہ دے نبی دیاں حالتاں علیحدہ خوندیاں نے تے تو ہر گلی لکھی جاندہ ہے ہر گلی نوٹ کردہ جاندہ ہے ہر گلی تحریر کردہ جاندہ ہے تے سونے ہم دسو میں کی کرا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عبداللہ لکھ لیا کر کیونکہ میں جدوں بھی بولنا اللہ دی مرضی دے نال بولنا او جدے لباؤں تے رب وی بول دا سی کہہ دے سبحان اللہ جدے لباؤں تے رب وی بول دا سی سونا رحمتاں موتی رول دا سی او دا بولنا رب دا قرآن آیا او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا بن کے امام آیا آؤ ذرا توجہ کرنا قرآن پتا کی آمد ہے اللہ فرمان دینے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ فرمایا لوگو میرا نبی اپنی مرضی نل نہیں جے بولدا میرا نبی اپنی مرضی نل کلام نہیں جے کردا بلکہ میرا پیغمبر جدوں بھی بول دے ساڑی وحی دے مطابق بول دے سبحان اللہ پتہ ہی لگا کہ میرے پیغمبر نے فرمایا معاویہ لکھے آ کر میں تینوں حق کی لکھواواں گا آؤ ذرا توجہ کرنا تے میرے پیغمبر نے معاویہ نو دعاواں دیتیاں میرے آقا فرماندے نے اللہم جعلہ ہادیاں مہدیاں وقت بہی اللہ معاویہ نو ہادی بھی بنا دے تے مہدی بھی بنا دے اللہ انہوں ہدایت یافتہ بھی بنا دے اگے ہدایت پھیلان والا بھی بنا دے تے تجھی حدیث دے الفاظ میرے آقا فرماندے نے اللہم علمہ الکتاب اللہم علمہ الکتاب والحساب وقیہ العذاب اے عرشان دیا ربا معاویہ نو کتاب دا علم دے دے حساب دا علم دے دے
تے سونے اینو اپنے عذاباں کولوں محفوظ فرما لے۔ میرے پیغمبر نے دعاواں دیتیاں، میرے پیغمبر نے اج دنیا والے جو مرضی کرن، معاویہ دے بارے بکواسات کرن، معاویہ دے بارے حرزہ سرائی کرن، زبان درازی کرن، اللہ ذوالجلال دی قسم ہے اور ایسے طرح ہی ہے کہ جویں آسمان دے چن وال کوئی منہ کر کے تھک دے او دا تھوکو دے منہ تے ہی آئے گا۔ معاویہ دی آج بھی شان اچھی ہے، کل بھی اچھی سی، اور انشاءاللہ جدو کل قیامت دا دن ہوئے گا جتھے میرے مصطفیٰ ہونگے معاویہ نال ہی کھڑا ہوئے۔ کون حضرت معاویہ رضی اللہ ہوتا؟ میرے پیغمبر نے جنت دیاں بشارتاں دی تھی، بخاری دی اندر موجود ہے، ذرا توجہ کرنا۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن نہ میرے آقا حضرت ام حرام رضی اللہ تعالیٰ بعضاں نے لکھیا کہ نبی پاک علیہ السلام دی رضائی ماں سی، دودھ پلان والی، بعضاں لکھیا کہ رضائی خالہ سی، وڈیری نبی پاک علیہ السلام دی صحابیہ تے میرے پیغمبر دے صحابہ اللہ دے نبی نے اپنے گھر بلایا کر دے، دعوت کریا کر دے، خدمت کریا کر دے، نالے دعاواں لیا کر دے۔ تے میرے پیغمبر حضرت ام حرام دے کر گئے نے، تے میرے پیغمبر نے کھانا کھادا، دعوت انہاں نے کھلائی، آقا نو نیند آ جاندی ہے، میرے پیغمبر حضرت ام حرام دے کر دے اندر لیٹ جاندے نے، لوگ بخاری دے اندر موجود ہے۔ میرے پیغمبر جدوں لیٹے نے تے تھوڑی دیر گزری، میرے آقا بیدار ہوئے تے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ ہے، میرے آقا مسکرا رہے نے، آقا تبسم فرما رہے نے۔ صحابہ دے نے اللہ دے نبی ویسے ہی بڑے سونے سن، لیکن جدوں نبی پاک مسکرا دے سن، نبی پاک دے چہرے تو لیٹاں نکل دیا سن، اللہ دے نبی دے چہرے تو لیٹاں، پیشانی تو لیٹاں نکل دیا سن۔ تے جدوں میرے آقا مسکرائے تے حضرت ام حرام فرماندیاں نے، آندیاں نے سونیا اللہ تانوں اینجی ہساندا رہے، اینجی مسکرام دے رہو۔ سونیا پوچھ سکدیاں کیوں مسکرائے جے؟ تسی خواب تو بیدار ہوئے جے، اللہ دے نبی جی تسی نیند تو بیدار ہوئے جے، کیوں مسکرائے جے؟ میرے آقا فرماندے نے ام حرام میں لیٹیاں ہویا سا، میری امت دے وچوں اللہ پاک نے منو او میرے امتی دکھائے ایک لشکر جڑا سمندر دے اندر جائے گا، سفر کرے گا اور جہاد کرے گا۔ فرمایا سمندر دے اندر پانی دے اندر انج تیر دے پیس جویں شام دے جڑے بادشاہ نے اپنے تخت براجمان ہوندے نے، اپنے تخت بیٹھے ہوندے نے۔ فرمایا ام حرام جیڑا وہ گروہ تے لشکر پانی دے اندر جا کے تے جہاد کرے گا، کافراں دے نال لڑے گا، فرمایا کہ اللہ پاک نے انہاں دے نامے جنت لکھ دی تھی۔ حضرت ام حرام کہہ لگیاں سونیا میرے واسطے بھی دعا فرما دیو، بی بی ہو کے عورت ہو کے کہہ لگی میرے واسطے بھی دعا فرما دیو کہ میں بھی انہاں دے وچ شامل ہوں۔ اللہ اج ساڈے چو جذبات ختم ہو گئے۔ رات میرا پروگرام سی مرید کے ننگر سادہ، جڑا مرید کے مین جڑا مرکز ہے جماعت الدعوہ دا، اتھے میرا پروگرام سی۔ اتھوں دے استاد کہہ لگے تہاڈا بڑا قیمتی وقت ہے، عشاء تو بعد ویسے ہی سارے لوگ نا وہ موبائل چ مشغول ہو جاندے نے کہ چلو فیس بک بھی چلاؤ، یوٹیوب بھی چلاؤ، گوگل بھی چلاؤ، واٹس ایپ بھی چلاؤ، ایسے دھیانے لا کے ساری رات گزار دیں تے کنا سونا یہ ٹائم ہے جڑا تسی اللہ دے گھر گزار دے۔ سبحان اللہ، دعا کرو اللہ ساڈے نوجواناں نو ہدایت نصیب فرمائے۔ لوگوں ذرا توجہ کرنا، اے صحابیہ عورت ہو کے تے کہہ لگی سونیا میرے واسطے بھی دعا فرما دیو کہ میں انہاں مجاہداں دے اندر شامل ہو جاواں۔ تے میرے پیغمبر فرماندے نے اے نہیں آکھیا تم بی بی عورت ہے، میرے آقا فرماندے نے اللہم اجعلھا منہم،
اللہ اس عورت دی خواہش ہے تے سونیا انہاں وی انہاں مجاہدین دے نال شامل فرما دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے پھر میرے آقا لیٹ گئے، تھوڑی دیر گزری تے میرے پیغمبر پھر بیدار ہوئے تے میرے آقا مسکرا رہے نے۔ حضرت ام حرام نے پھر وہی گلاں کیتیاں، کہہ لگیاں سونیا کنے سونے لگ دے پیجے، اللہ تانوں اینجی مسکراندیاں رکھے، وجہ کیے کیوں مسکرائے جے؟ میرے آقا فرماندے نے ام حرام ایک مینوں لشکر دکھایا گیا کہ جیڑا اللہ دے رستے دے اندر جہاد کرے گا اس دنیا تے حملہ کرے گا۔ فرمایا او لشکر او مجاہدین اللہ دے رستے دے اندر نکلن والے، فرمایا رب دی جنت دے حقدار نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور میرے پیغمبر نے ایک رات دے اندر یا ایک وقت دے اندر دو خواب ویکھے تے میرے پیغمبر نے جنت دیاں بشارتاں دے دیتیاں۔ مختلف دو گروہ ویکھے، دو جماعتاں ویکھیاں، فرمایا دو گروہ اللہ دی جنت دے حقدار نے۔ سبحان اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالی انہاں دا دور خلافت آیا، 10 سال خلافت کی تھی تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دمشق تے شام دے حکمران انہاں نے پیغام بھیجیا، کہہ لگے امیر المومنین اگر اجازت ہووے تے ایک رومیاں دا قبرص ایک جزیرہ وے، اگر اجازت ہووے اوتھے بہ کے دے شرارتاں کر دینے تے بڑا وڈا جزیرہ ہے، امیر المومنین اجازت ہووے تے اسی انہاں تے حملہ کر دئیے، لیکن اسی کشتیاں تے بیری بیڑا بنا کے اتھے جانا پینا ہے۔ اللہ اللہ۔ حضرت عمر کہہ لگے کہ نہیں پانی دا معاملہ ہے، بعض اوقات چھلاں بھی ہوندیاں نے، پانی طغیانی دے اندر ہوندا ہے، اس واسطے جانا دا خطرہ ہے، جانا دا خدشہ ہے، اس واسطے میں اجازت نہیں دواں گا۔ حضرت عمر شہید ہو گئے، دنیا تو چلے گئے۔ حضرت عثمان دا دور آیا، پھر حضرت امیر معاویہ نے پیغام بھیجیا اگر اجازت ہوئے اسی بیری بیڑا بنائیے، اسی اونا رومیاں دیاں شرارتاں، اونا دیاں جڑیاں ہرزاں سرائیاں نے اونا تو بچ سکیے۔ حضرت عثمان نے بھی نہ کر دی تھی، پھر پیغام بھیجیا حضرت عثمان نے کہا کہ چلو اس شرط تے میں تو انہوں اجازت دماں گا کہ اس لشکر دے اندر تو اڈی بیوی بھی نال تو اڈے ہو، مقصد ایسی کہ روک جان گے۔ حضرت امیر معاویہ کہہ لگے میں نے شرط منظور، نال ایک اور شرط بند دی تھی، زبردستی کسی نو نال لے کے نہیں جانا، بس اعلان کرنا جڑا شامل ہو گیا نو لے کے چلے۔ اعلان ہون دی دیرے تڑا تڑ نبی پاک دے یار بحری بیڑا بن گیا تے بحری بیڑے دے اندر داخل ہو رہے نے، تڑا تڑ آ رہے نے، اور انہاں صحابہ دے وچ نبی پاک دیئے وڈیری صحابیہ حضرت ام حرام رضی اللہ عنہ وہ بھی شامل ہو گئے۔ حضرت عثمان و خبر پہنچی، بڑے حیران ہوئے، کہہ لگے اصل دے وچ گل کی ہے؟ انہیں گل یہ کہ نبی پاک نے اس لشکر نو جنتی قرار دیتا ہے، اس لشکر نو جنتی قرار دیتا ہے۔ سبحان اللہ۔ حضرت ام حرام تے اتھے نہ پہنچ سکیاں، کھچر تو نیچے گریاں، شہید ہو گئیاں، اللہ اللہ۔ لیکن اصل گل یہ کہ حضرت امیر معاویہ لشکر لے کے گئے، جے عام لشکر والے جنتی نے تے امیر معاویہ بھی، سارے بولو، امیر معاویہ بھی جنتی نے جے قسطنطنیہ تے حملہ کیتا، امیر معاویہ اس لشکر دے اندر موجود نے، امیر معاویہ دا لشکر جنتی ہے، حضرت امیر معاویہ بھی جنتی نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور کون حضرت امیر معاویہ رضی اللہ تعالی میرے پیغمبر علیہ السلام دے کول بین والا، قرآن لکھن والا، میرے پیغمبر دے فرامین لکھن والا۔ ایک دن نہ میرے پیغمبر نے بلایا، فرمایا معاویہ میرے قریب آ، جی سونے کی آرڈر ہے؟ تے میرے آقا فرماندے نے معاویہ ایک آج آیت اتری ہے تے میں تینوں بلایا ہے، اے آیت توں لکھ لا۔ سونے آیت کی ہے تے میرے آقا فرماندے نے آیت الکرسی، فرمایا
کہ میرا دل کر دے کہ اس آیت الکرسی نو معاویہ تو لکھے تے معاویہ لکھ دے قرآن جاوا اوے قرآن لکھن والے بڑے بڑے سن نبی پاک دے یار لیکن جدو آیت الکرسی دی واری آئی تے حضرت امیر معاویہ آیت الکرسی نو لکھ دینے تے سونے آیت الکرسی پڑھیا کر جے اپنے آپ نو شیطان دی حفاظت دے اندر رکھنا چاہنا ہے شیطان تو بچانا چاہنا ہے جادو ٹونے تو بچانا چاہنا ہے جنات تو بچانا چاہنا ہے جنات شیاطین دیاں شرارتاں تو بچانا چاہنا ہے پھر صبح بھی پڑھیا کر ہر نماز تو بعد پڑھیا کر شام بھی پڑھیا کر اللہ اللہ حضرت امیر معاویہ لکھ دینے اللہ لا الہ پڑھ لو سارے لا الہ الا هو الحی القیوم اس آیت انہوں لکھے آتے امیر معاویہ نے لکھے سبحان اللہ سبحان اللہ اور میرے پیغمبر دے اس صحابی نے نبی پاک تو 173 حدیثہ نبی پاک علیہ السلام تو بیان کی تھی 173 حدیث عام اسی نماز تو بعد پڑھنے دعاواں پڑھنے تے جنہ ویچ پتہ کی دعا ہے ایک دے آمنا اللہم انت السلام و منک السلام یا اللہم انی اعوذ بکا من عذاب القبر عام دعاواں لیکن ایک دعا پڑھنے نماز تو بعد اللہم لا مانی لما آتیت ولا موتی لما منعتا اللہم لا مانی لما آتیت ولا موتی لما منعتا ولا ينفع ذا الجد منک الجد اللہ فرمان دینے اللہم لا مانی لما آتیت اللہ جنہوں تو دیم تے آ جائے کوئی منع نہیں کر سکدا تے جدے کلو روک لویں تے انہوں کوئی دے نہیں سکدا سبحان اللہ تے ایک عام حدیث ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا من یرید اللہ بہی خیرا یفقہ فی الدین فرمایا لوگوں جدنا اللہ بھلائی دا ارادہ کر لوے اللہ انہوں دین دی سمجھ عطا کر دیم دینے اللہ جدنا بھلائی دا ارادہ کر لوے او اللہ دے گھر دا خدمت گزار بن جامدہ ہے اللہ جدنال بھلائی دا ارادہ کر لوے اللہ انہوں نمازی بنا دیم دینے اللہ جدنال بھلائی دا ارادہ کر لوے او قرآن پڑھنا شروع کر دیم دے اللہ جدنال بھلائی دا ارادہ کر لوے او حج تے عمرے کرنے شروع کر دیم دے اللہ جدنال بھلائی دا ارادہ کر لوے او صدقہ خیرات کرنا شروع کر دیم دے اللہ جدنال بھلائی دا ارادہ کر لوے او ماپیاں دا خدمت گزار بن جامدہ ہے اللہ جدنال بھلائی دا ارادہ کر لوے وہ صلہ رحمیاں کرنیاں شروع کر دیم دے اور میرے پیغمبر تو اس حدیث نو نقل کیتا تے حضرت امیر معاویہ نے کیتا سبحان اللہ اور میں پیار تے محبت دے نام پھر کیوں حضرت معاویہ دے بارے کہہ جمع ذرا میرے نال بھی تساں پڑھنا میں وہ الفاظ دہرا لگا حضرت امیر معاویہ دے بارے کون حضرت امیر معاویہ ذرا توجہ کرنا کاتب قرآن ہے معاویہ عظیم انسان ہے معاویہ میں پڑھاں گا تے معاویہ تسی پڑھنا ذرا توجہ کرنا کاتب قرآن ہے معاویہ عظیم انسان ہے معاویہ کاتب قرآن ہے معاویہ عظیم انسان ہے معاویہ جس کے نام سے یہودیت پہ موت چھا گئی جس کے نام سے سبائیت کب کب آ گئی ایسا وہ جوان ہے
معاویہ عظیم انسان ہے معاویہ روب جس کے نام کا ہے دین کے اغیار پر یہودیت سبائیت دنیا کفار پر موت کا پیغام ہے سارے بولو موت کا پیغام ہے معاویہ عظیم انسان ہے معاویہ جب بڑا معاویہ تو روم سر کر گیا حکومت کفار کی وہ تار تار کر گیا ایسا سیاست دان ہے معاویہ عظیم انسان ہے معاویہ کاتب قرآن ہے ذرا جوش نہ ذرا سارے بولو کاتب قرآن ہے معاویہ عظیم انسان ہے معاویہ کون حضرت معاویہ رضی اللہ تعالی آؤ ذرا توجہ کر دے جانا ایک دن نہ میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسن رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام دا نواسا جنہ دا چہرہ میرے پیغمبر دے چہرے ورگا جنہ دا جمال میرے پیغمبر دے جمال ورگا حضرت حسن رضی اللہ تعالی میرے پیغمبر انہا شہزادیاں دے نال حسنین کریمین دے نال حسن تے حسین دے نال بڑا پیار کریا کر دے بڑیاں محبتاں کریا کر دے اور میرے آقا فرمایا کر دے اے عرشاں دے ربا میں نہ دوواں بچیاں نال پیار کرنا اللہ تو ہی انہاں نال پیار کر اللہ جیڑا انہاں نال پیار کر دے سونیا تو انہاں نال پیار کر اور میرے آقا فرماندے نے لوگوں دنیا دے اندر کئی پھول نے غلاب دا بھی پھول لے چمبیلی دا بھی پھول لے سورج مکھی دا بھی پھول لے اللہ اللہ کلیاں دے بھی پھول نے اور کئی پھولاں دیا قسماں نے تے میرے پیغمبر نے فرمایا اللہ تیرے نبی دے اے دو پھول نے ہما ریحانتا یا من الدنیا اللہ اے میرے دنیا دے پھول نے اللہ اے میرے دنیا دے پھول نے تے ایک دن نہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا دنیا دے لوگوں سن لو جنت دے اندر جتنے نوجوان رب دی جنت دے مالک دے حقدار بنن گے فرمایا کہ اونا جنتی نوجوانہ دے سردار میرے دوویں حسن تے حسین ہون آج اتھے بھی میں ایک گل کرا کئی لوگ حسین کرنگے حسن دا نام نہیں لیندے بغض کیوں میں عداوت کیوں میں دشمنی کیوں میں حضرت حسن دا نام کیوں نہیں لیا جاندہ حسن دی عظمت کیوں نہیں بیان کی تی جاندی رب کعبہ دی قسم ہے اسی آنیا جے میں ساڑیاں اکھاں دا تارا حسین ہے اسے طرح حسن بھی ساڑیاں اکھاں دا تارا ہے جے میں ساڑے سر دا تاج حسین ہے اے میں ساڑے سر دا تاج حسن بھی ہے جے میں ساڑا ایمان حسین ہے اے میں ساڑا ایمان حسن بھی ہے تو تقسیم کیوں کرنا ہے تو کیوں منڈ کرنا ہے اصل دے اندر اصل وجہ پتہ کی ہے ایک دن نا میرے آقا علیہ السلام نے حضرت حسن منبر تے بٹھایا اور اپنے یارانو سامنے بٹھا کے گیا فرمایا صحابہ گل سن لو ان نبنی حاضا سیدن فرمایا میرا بیٹا سردار جی جنتی گلتے میرے مصطفیٰ نے کر دی تھی فرمایا جنت دے نوجوانہ دا سردار میرے بیٹا حسن تے حسین ہے لیکن حسن دی گل دنیا دے معاملات دے اندر بھی کر دی تھی
میرے آقا فرماندے نے ان ابنی ھذا سیدن، فرمایا لوگوں میرا بیٹا سردار جے، وَلَعَلَّ اللَّهَ أَن يُصْلِحَ بِهِ بَيْنَ فِئَتَيْنِ عَظِیمَتَيْنِ مِنَ الْمُسْلِمِینَ، فرمایا لوگوں ایک وقت ایسا آئے گا مسلمانہ دیاں دو جماعتاں، مسلمانہ دے دو گروہ آپس دے اندر لڑ پین گے تے انہاں دوواں گروہاں آپس دے اندر قریب کرن والا، انہاں وچ صلح کران والا میرا بیٹا حسن ہوئے گا۔ ہن ذرا توجہ کرنا، آج لوگ آندے نے کہ جی حضرت علی تے حضرت معاویہ دے درمیان جیڑی جنگ صفین ہوئی، حق دے کون سی؟ حق دے کون سی؟ علی حق دے سی، معاویہ حق دے سی؟ ایس حدیث وال غور کر، کئی آندے نے معاویہ باغی، معاذ اللہ، معاویہ دا گروہ باغی، علی حق تے، اسیاں لوگوں نہیں، معاویہ بھی حق تے تے علی بھی حق تے۔ اصل وجہ پتہ کی سی؟ حضرت عثمان دی شہادت ہوئی اور حضرت نائلہ انہاں دی بیوی نے انج ہاتھ اگے کیتا بچان واسے، انہاں دیاں انگلیاں کٹیاں گئیاں، 3 یا 4 انگلاں کٹیاں گئیاں تے شام دے منبر تے انہاں دیاں انگلاں پئیاں۔ صحابہ اکرام جڑے شام دے اندر موجود سن، انہاں نے انگلاں ویکھیاں، حضرت عثمان دی شہادت، بڑے غم زدہ ہوئے، تیج دے اندر آگے کہہ لگے فی الفور اسی مدینے دے اندر جا کے انہاں بلوائیاں نو ختم کرنا ہے، انہاں سبائیاں نو ختم کرنا ہے، انہاں یہودیاں نو جنہاں نے اسلام دا لبادہ اوڑے ہے انہاں نو ختم کرنا ہے۔ اللہ اللہ، حضرت علی رضی اللہ تعالی انہاں نو فی الفور خلیفہ بنا دیتا گیا۔ حضرت امیر معاویہ نے کہ مطالبہ رکھ دیتا، کہہ لگے کہ علی اسی تو انہوں خلیفہ ماننے ہیں، لیکن مطالبہ ہے کہ ساڑی گل منی جائے جڑے مدینے دے اندر سبائی نے انہوں بزاراں تے چرستیاں تے چوکاں دے اندر پھائے دیتا جائے، تاکہ عثمان دے جڑے قاتلین نے انہوں قتل کیتا جائے۔ حضرت علی کہہ لگے کہ جذبات دے اندر فیصلے نہیں ہوندے، تھوڑا جہا صبر کرو، کیونکہ مدینے دے اندر بڑا اثر رسوخ ہے نہ دا پھیلے، اور حضرت عثمان شہید ہو گئے، مدینے دیاں گلیاں میں خون ریزی نہیں ہوندی تھی، تے میں کس طرح مدینے دیاں گلیاں میں خون ریزی شروع کر دواں، مدینے دے بازاراں میں کس طرح خون بہا دواں؟ انہاں دا مطالبہ بھی حق تے، علی دا مطالبہ بھی حق تے۔ لوگوں ذرا توجہ کرے آجے، لیکن جیڑی جنگ جمل ہوئی او دے بھی شرارت سبائیاں دی، جنگ صفین ہوئی اے دے بھی شرارت انہاں یہودیاں تے سبائیاں دی۔ جنگ جمل دے اندر 10,000 مسلمان شہید ہوئے، جنگ صفین دے اندر 70,000 دے قریب مسلمان شہید ہوئے۔ اللہ اکبر۔ لیکن اس حدیث وال غور کرو، باغی دا مسئلہ ویسے ہی ختم ہو جاندہ ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا میرا بیٹا سردار جی، اور مسلمانہ دے 2 گروہ لڑے ہونگے، اختلافات ہونگے، کار اختلاف نے، پرا دے نال اختلاف رکھ دا ہے، رشتہ دار نال اختلاف کر دا ہے، اللہ عالم دین نال اختلاف رکھ دا ہے۔ کیا اختلافات دے نال بندہ گمراہ یا کافر ہو جاندہ ہے؟ اختلافات ہو جاندے نے، کرامے بھی ہو جاندے نے، مساجد دے اندر بھی ہو جاندے نے، تحریکاں دے تنظیماں تے جماعتاں دے اندر بھی اختلاف ہو جاندے نے، لیکن یہ نہیں کہ اختلافات دے نال کوئی بندہ گمراہ ہو جائے یا کافر بن جائے۔ اختلافات اپنی جگہ، لیکن میرے مصطفیٰ نے فرمایا 2 جماعتاں مسلمانہ دی، 2 جماعتاں کیڑیاں سن؟ حضرت علی دی جماعت تے حضرت امیر معاویہ دی جماعت، دوواں نو میرے مصطفیٰ نے کی کیا؟ مسلمانہ دیاں 2 جماعتاں۔ حضرت علی دے نال حضرت امیر معاویہ آپس دے اندر لڑائی ہوئی، جانہ دا ضیاء ہویا، جدو صلح نامہ لکھیا گیا تے حضرت علی فرماندے نے بڑے افسردہ ہو کے کہہ لگے کاش اے مسلمان آپس دے اندر متحد ہوندے،
فرمایا اسی کافراں وہاں سے نکل دیتے پوری دنیا فتح کر لینی سی، پھر بھی اسلام دا اتنا نقصان نہیں سی ہونا جتنا نقصان آج ہوئے۔ لوگوں علی نے پیغام دیتا مسلمانوں لڑو نہ آپس دے اندر، اختلافات نہ رکھو، گھراں دے اندر بھی اختلاف نہ رکھو، جماعتاں دے اندر بھی اختلاف نہ رکھو، آپس دے اندر پیار محبت دے نہ رہو، کیونکہ اختلافات اے دے نال ہی اسلام دا نقصان ہوئے۔ اللہ اکبر۔ حضرت علی نے فرمایا اتنا نقصان اسی ہونا جے کافراں واسطے سی نکل۔ حضرت علی شہید ہو گئے، 5.5 سال خلافت کی۔ حضرت حسن خلیفہ بن گئے رضی اللہ ہوتا، 6 مہینے گزر گئے۔ کوفہ مین مرکز دار الخلافہ، حضرت حسن رضی اللہ او نبی پاک دی پشین گوئی۔ نبی پاک نے فرمایا میرا بیٹا سردار ہے، مسلمانہ دیاں 2 جماعتاں دے اندر صلح کرائے گا۔ پیغام بھیجے امیر معاویہ نو، میں تہاڈے نال صلح کرنا چاہنا۔ انہوں نے کہا جی صلح او کس طرح؟ کہہ لگے اسی مسلمانوں نو آپس دے اندر ملا دئیے تے تسی آؤ کوفے دے اندر تے آؤ میں تانوں اپنا خلیفہ مان لینا، امیر المومنین مان لینا۔ حضرت امیر معاویہ آئے، حضرت حسن نے منبر تے کھڑے ہو کے اعلان کیتا لوگوں مسلمانہ دے اندر جڑا افتراء کے انتشار ہے اور لڑائی جھگڑا ختم ہونا چاہیے۔ میں تواڈے ساریاں دے سامنے تواڈی موجودگی دے اندر حضرت معاویہ نو اپنا خلیفہ مان۔ امیر معاویہ نے عہد کیتا، حضرت حسن نے ہاتھ رکھ کے بیعت کر لی رضی اللہ تعالی۔ پتہ لگا کہ امیر معاویہ دے نال صلح کرن والا کون ہے؟ حضرت حسن رضی اللہ تعالی۔ تے جے آج کوئی کہے کہ میں نہیں ماندا امیر معاویہ نو، اوے سونیا تو مان یا نہ مان، نبی پاک دے نواسے نے امیر معاویہ نو خلیفہ مان لے۔ تو مان نہ مان، جیڑا نہیں منے گا رب کعبہ دی قسم ہے او دا اہل بیت دے نال کوئی تعلق نہیں، اہل بیت دے نال کوئی محبت نہیں، کیونکہ نبی پاک دے نواسے نے امیر معاویہ نو اپنا امیر مان لیا۔ 20 سال حکومت کی تھی، 20 سال پہلا تے 20 سال بعد۔ سبحان اللہ، اے سنہری وقت سنہری دور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی جنہاں نے اپنا سنہری دور گزاریا۔ اور قربان جاواں دنیا تو جا لگے نے، میں پڑھیا سا انہاں نے ایک کرتا نبی پاک دا سنبھال کے رکھیا، کہہ لگے بطور کفن نبی پاک دا کرتا میں نو پہنا دے آجے۔ نبی پاک علیہ السلام نے نا ایک وقت دے اندر اپنے ناخن تراشے، ناخن اتارے، ایک ڈبی دے اندر بند کر لے امیر معاویہ نے۔ کہہ لگے جدو میں دنیا تو چلا جاواں مینوں قبر دے اندر اتاریا جائے، او میرے ناخن جڑے نا میرے کول نبی پاک دے میرے انج چہرے تے کھلار دیتے جان، تاکہ فرشتے عام کرتے دا بھی حیا کرن تے نبی پاک دے ناخنہ دا بھی حیا کرن، تے میں قبر جڑی ہے میرا بہترین بستر بن جائے، میں اللہ دی جنت دا حقدار بن جاواں۔ لوگو آؤ اختلافات ختم کرو، اہل بیت نو بھی منو، نبی پاک دے یاراں نو بھی منو، نبی پاک دے سارے صحابہ نو منو، حضرت امیر معاویہ نو بھی منو۔ اے سارا گروہ جنتی ہے، ساری جماعت اللہ دی جنت دی حقدار ہے۔ اللہ کے دعا ہے اللہ سنو کتاب و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔